البدر اسلامک سینٹر توحید دا چینل چلدا ہے البدر اسلامک سینٹر توحید دا چینل چلدا ہے مخلص ہے رویہ ندا مخلص ہے رویہ ندا رب عزت بہتیاں گلدا ہے البدر اسلامک سینٹر توحید دا چینل چلدا ہے البدر اسلامک سینٹر توحید دا چینل چلدا ہے اور ریکارڈنگ صاف ہے نا دی ریکارڈنگ صاف ہے نا دی تصویر وی سونی بناوندے نے ریکارڈنگ صاف ہے نا دی تصویر وی سونی بناوندے ہر چھوٹے وٹے عالم نال اے پیار وی بہتا پوندے نے ہر چھوٹے وٹے عالم نال اے پیار وی بہتا پوندے نے محبت میں دیکھی نا وچ محبت میں دیکھی نا وچ جیوے پودا پھل کمل دائے وَمِن سَيِّئَاتِ أَعْمَالِنَا مَن يَهْدِهِ اللَّهُ فَلَا مُضِلَّ لَهُ وَمَن يُضْلِلْهُ فَلَا هَادِيَ لَهُ ونشهد أن لا إله إلا الله إلا الله وحده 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 لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي
ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت أهل البيت ويطهركم تطهيرا ہر قسم دی حمد و ثنا تعریفات تسبیحات بزرگی کبریائی وڈیائی بادشاہی شہنشاہی اللہ مالک العلامی ذوالجلالی والاکرام دی ذات واسطے خاص جیڑا اس کائنات دا خالق و مالک رازی کے داتا مشکل کشائے حاجت روائے غوث اعظم دستگیر گنج بخش لجپال بگڑیاں بنان والا اولاد دین والا رزق دین والا عزت دین والا خوشی دین والا اس پوری کائنات دا نظام چلان والا اس پوری کائنات نو بنان والا صرف اور صرف میرا اللہ اور ہے وی کلا او وحدہ لا شریک علی کل شیء قدیر فعال لما یرید علیم بذات الصدور او دی ذات اندر او دی صفات اندر او دی معاملات کمالات اندر کوئی بھی شریک نہیں مختصر حمد و ثنا تو بعد درود و سلام دے لائق آقا دو جہاں سرور کون و مکان امام الانبیاء سید الانبیاء خطیب الانبیاء آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اس پوری کائنات دے سردار اس پوری کائنات نالو عظیم تے آلہ تے عرفا انسان اس پوری کائنات نالو سونے تے من مونے انسان تواٹے اور میرے دلان دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات آلہ و بالا و متحرہ دے اوپر اللہ رب رحمان ساڑھے سارے اندھی طرحوں لا تعداد بے حد و حساب ان گنت لکھا تے کروڑا درود و سلام دیاں بارشاں نازل فرمائے حضرات تسا احباب دے علم دے اندر ہے کہ آج دس محرم الحرام ہے اے مہینہ بھی حرمت والا عظمت والا شان والا پھر اے دن بھی حرمت والا عظمت والا شان والا مقام والا اے دن بہت زیادہ اہمیت دا حامل ہے اللہ پاک نے سال دے 12 مہینے بنائے اور اینا 12 مہینیاں دے وچوں اللہ نے 4 حرمت والے مہینے بنائے
چار حرمت والے مہینے. حرمت دا معنی کی ہے, مفہوم کی ہے؟ سانو یہ تو پتہ ہے کہ محرم حرمت والا مہینہ ہے, لیکن کرنا کی ہے, کی یہ دے اندر ہویا, یہ اندر کی کرنا چاہیے؟ حرمت تو مراد حرمت والے مہینے دا مطلب اے وے جڑے اللہ نے حرمت والے مہینے بنائے نے, انہاں اندر لڑائی جھگڑے فسادات جنگ کرنی نہیں کرنی, انہاں اندر لڑائیاں نہیں کرنیاں, کسے نو جناب لڑنا نہیں, مارنا پیٹنا نہیں, کسے نال بھی نہیں لڑنا, کسے نو بھی نہیں پٹنا, تے اپنے آپ نو بھی پٹنا نہیں. جے ویکھو نا اس مہینے اندر کسے نال لڑنا جائز نہیں, کسے نو پٹنا مارنا جائز نہیں, تے اپنے آپ نو کیویں جائز ہو سکدا ہے؟ اپنے آپ نو مارنا پٹنا کیویں جائز ہو سکدا ہے؟ حضرات آؤ اس مہینے دے اندر لوگ جناب بہت زیادہ غلط روایات اور غلط باتاں دے ذریعے لوگاں دے ذہن خراب کردے نے, لوگاں نو غلط باتاں دسدے نے. اج انشاءاللہ الرحمن رب دے قرآن وچوں سونے نبی دے فرمان وچوں اہل بیت اور جناب سیدنا حسن و حسین رضی اللہ تعالی عنہ دی عظمت, انہاں دا مقام, انہاں دی شان, انہاں دی رفعت دا انشاءاللہ تذکرہ کراں گا. اللہ کو دعائے کہ اللہ عز و جلال صحیح معنی اندر حق تے سچ بیان کرن دی توفیق عطا فرمائے, پھر اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے. ادھر کر لو. حضرات اہل بیت اور نبی پاک دے گھر والیاں دا اس تو بڑھ کے مقام اور کی ہو سکدا ہے کہ اللہ پاک نے انہاں نو نبی پاک دا صحابی بنایا ہے. ادھر دھیان میرے وال, توجہ میرے وال. صحابی جنہیں ایمان دی حالت اندر آمینہ دے لال دے چہرے دا دیدار کر لیا, اللہ نے او دے تے جہنم دی اگ نو حرام کر دیتا. ہن نبی دے گھر والیاں نے ایمان دی حالت اندر ویکھیا آمینہ دے لال نو جہنم دی اگ ہو گئی حرام. انج کہہ لو پنجابی اندر جیویں آنے نا سونے تے سواگا, اے نال صحابی وی نے نال نبی دے گھر وچوں نے, نال صحابی بھی بنے, نال نبی دے آل بھی بنے, نبی دے گھر وچوں بنے. اور نبی دا گھرانا کیسا پیارا گھرانا جہدے بارے اللہ حضور جلال دا قرآن اعلان فرما رہا ہے. لوگ قرآن سنو اور اپنے دلاں نو قرآن دے نور دے نال منور کر کے لے جاؤ. مولا فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس علی البیت ویطہرکم تطہیرا. اللہ فرماندے نے میں ساری کائنات دا رب, میں اس خالق, میں خالق کائنات, میں ارض و سمان دا رب ہو کے اعلان کر رہا انما یرید اللہ لیذہب عنکم الرجس علی البیت ویطہرکم تطہیرا. میں نبی پاک دے گھر والیاں نو انہاں نو جناب پاک کر چھڈیا, انہاں نو گناہاں تو رجس تو پاک کر دیتا ہے. میں رب نے انہاں نو پاک کرن دا ارادہ کر لیا ہے. حضرات نبی پاک دے گھر والیاں نو رب نے پاک کیتا ہے, رب نے انہاں نو جناب پاک بنایا ہے. پھر مینوں کہہ لیندے ماں عائشہ وی پاک ہے, ماں خدیجہ وی پاک ہے, نبی پاک دیاں بیویاں
بھی پاک نے، حضرت علی بھی پاک نے، حضرت فاطمہ بھی پاک نے، حضرت عباس بھی پاک نے، حضرت حسن بھی پاک نے، حضرت حسین بھی پاک نے۔ اوے پاک میں نہیں کہہ رہا، عرشاں والا رب کہہ رہا ہے، انما یرید اللہ لیذیب عنکم الرجس آل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ پاک نے پاک بنایا ہے۔ حضرات اہل بیت دا تھوڑا جا ذکر کر کے حضرت حسین وال گل لے کے آواں۔ اہل بیت اندر سب نالوں پہلا نبی پاک دیاں بیویاں دا شمار ہوندا ہے۔ آمینہ دے لال دیاں پیاریاں بیویاں، آمینہ دے لال دیاں بیویاں، آمینہ دے لال دیاں زواج محترمہ، آمینہ دے لال دیاں بیویاں دا اہل بیت اندر شمار ہوندا ہے۔ صدقے جاواں قربان جاواں، ایتھے تسی مثال تھانوں دیواں، آہل دا مانا والے، بیت دا مانا گھر، اہل بیت گھر والے۔ ایتھے بندہ کسے نوں بندہ آندا جناب سناؤ جی گھر والیاں دا کی حال ہے، یا گھر والی دا کی حال ہے؟ گھر والی تو مراد کون ہے؟ بیوی ہے۔ گھر والی تو مراد جناب بندے دی بیگم ہے، بندے دی بیوی ہے، سب نالوں پہلا بیوی۔ اے ذہن اندر مغالتا کڈ دو، اے لوگاں دیاں غلط پروپیگنڈے اندر نہ آیا کرو۔ اے جی اہل بیت اندر نبی پاک دیاں بیویاں شامل نے۔ اوئے رب کعبہ دی قسم اٹھا کر کے آنا، مانا والے تے رہن والے آ، اگر نبی پاک دیاں بیویاں نو اہل بیت وچ کٹ دیتا جائے، اللہ دی قسم اہل بیت بن نہیں سکدے، اہل بیت مکمل ہی نہیں ہو سکدے۔ اہل بیت اندر سب نالوں پہلا شماری نبی پاک دیاں بیویاں دا ہوندا ہے۔ اور نبی پاک دیاں بیویاں کیڑیاں بیویاں؟ او جنہاں دے بارے اللہ دا قرآن اعلان فرما رہا ہے، اللہ فرماندے نے النبیو اولا بالمؤمنین من انفسہم و ازواج امہاتہم۔ اللہ فرماندے نے ایمان والے ہو، جڑیاں نبی پاک دیاں بیویاں نے، جڑیاں نبی پاک دیاں زواج نے، او مومناں دیاں ماواں لگدیاں نے، او مومناں دی ماں بن گئی ہے۔ جڑے نبی دے نکاح اندر آ گئی ہے، جڑے نبی دے گھر اندر آ گئی ہے، ہن انہاں فیصلہ باد والیاں دی ماں بن گئی ہے، انہاں فیصلہ باد والیاں دی میں رب نے ماں بنا چھڑیا ہے۔ او فیصلہ آبادیاں، ایتھے میں ایک گل کر لگا وا، وہ ایک ماں ہوئے جن نے تینوں جنم دیتا ہے، وہ ایک ماں ہوئے جن نے تینوں جناب جنم دیتا ہے، تے تیرا باپ آندے، تیرے رشتے دار آندے نے پترا آ تیری ماں ہے، تیری ماں آندی ہے پترا میں تیری ماں وا۔ اوئے اودا تے بڑا حیا کرنا جیڑی ماں خود کہے میں تیری ماں وا، تیرا باپ کہے اے تیری ماں ہے، تے اودا حیا کیوں نہیں کردا جیڑا تینوں پیدا کرن والا کہے فیصلہ آبادیا عائشہ تیری ماں ہے، خدیجہ تیری ماں ہے، حفصہ تیری ماں ہے، نبی پاک دیاں بیویاں تواڈیاں ماواں لگدیاں نے۔ حضرات سب نالوں پہلا اہل بیت اندر نبی پاک دیاں بیویاں دا شمار ہوندا ہے۔ آؤ بات نوں اگے چلاواں، تواڈے اور میرے پیر و مرشد آمینہ دے لال جناب محمد، ایک واری پیار نال پھر درود پڑھ لو، درود تے پابندی کوئی نہیں، نالے لوکاں نوں دس دیو، او لوگو گل سن لو، دنیا ایک کائنات دے رہن والے ہو، او پاکستان دے جناب لوگاں نوں دس دو، پاکستان دے حکومت نوں دس دو، اسی برود والے نہیں، اسی درود والے ہاں، اسی درود والے ہاں، اسی تے درود نبی پاک دی ذات دے، جب تک درود نہ پڑھ لئیے ساڈے دل نوں چین نہیں ملدا، ساڈے دل نوں قرار نہیں ملدا۔ او لوگو میرا ایمان میری محبت پتا کی ہے؟ او میں آنا آپ دا نام بھی سونا ہے، آپ دا کام بھی سونا ہے، آپ دی ذات بھی سونی ہے، آپ دی بات بھی سونی ہے۔ او جویں آپ دا نام سونا ہے، جڑا آپ دے نام تے درود پڑھدا ہے رب اونوں وی سونا بنا دیندا ہے۔ او جویں
آپ دی ذات اعلی جیڑا آپ دے نام تے درود پڑھتا ہے رب اونوں ہی اعلی بنا دیندا ہے۔ میں تے پیار نال انج کیا کرنا، آپ دا نام وی اعلی، آپ دا کام وی اعلی، آپ دا جناب آپ دی ذات وی اعلی، آپ دی بات وی اعلی، آپ دے قدمہ پاکاں دی خاک وی اعلی۔ او لوگو مکہ اعلی، مدینہ اعلی، میرے محبوب پیغمبر دا سینہ اعلی۔ صدقے جاواں، قربان جاواں، میں تے پیار اس جگہ انج کریا کرنا وا، میرے محبوب پیغمبر دے متھے مبارک تے آن والا پسینہ وی اعلی، ہر شے اعلی تے پیار دے اظہار کر جاواں۔ علم نشرح لوکو سینہ ساڈے پیر دا، علم نشرح لوکو سینہ ساڈے پیر دا، وات کستوریوں پسینہ ساڈے پیر دا، جیڑی گلی گیا ساری گلی مہکا گیا، جگاں دا اے پیر سارے جاگے اُتے چھا گیا۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا پاک جناب جدو اللہ ذل جلال دے قرآن دی آیت نازل ہوئی، فقل تعالو نادو اپنا نا اپنا کم و نسا نا و نسا کم و انفسا نا و انفسا کم۔ آمینہ دے لال فرمند نے میرے علی نو بلایا جائے، اوے کون علی؟ میرے نبی دا ویر علی۔ او کون علی؟ میرے نبی دا بھائی علی۔ او کون علی؟ شیر خدا علی۔ او کون علی؟ حیدر کرار علی۔ او کون علی؟ رب دا ولی علی۔ اللہ دی قسم اسی علی نو مننے آ، علی نال پیار کرنے آ، علی دی ذات نو وی مننے آ، علی دی بات نو وی مننے آ، علی دے نام نال وی پیار کرنے آ، علی دے کام نال وی پیار کرنے آ، اسی علی نو اونج مننے آ جویں رب دے قرآن نے دسیا ہے، آمینہ دے لال دے فرمان نے دسیا ہے، اسی انج علی نو مننے آ۔ ہاں ہاں، البتہ اے میں گل ضرور کراں گا، اسی علی نو مشکل کشا نہیں من دے، اسی علی نو حاجت روا نہیں منگ دے، اسی جناب علی نو اے جناب مشکل حل کرن والا اولاد دین والا نہیں من دے۔ کیوں؟ حضرت علی نہیں دسیا ہے مشکل حل کرن والا کون ہے؟ اللہ اے۔ حاجت روا کون ہے؟ اللہ اے۔ مشکل کشا کون ہے؟ اللہ دی ذات اے۔ اے حضرت علی پاک دا کیتا جے لوگو، اگے آ تانوں گل سنانا وا، پہلا ادھر دھیان میرے وال۔ آمینہ دے لال فرماندے نے میرے علی نو بلایا جائے، میری پیاری فاطمہ نو بلایا جائے۔ او کون فاطمہ؟ جے بارے آمینہ دے لال نے فرمایا سی، اے فاطمہ میرے جگر دا ٹکڑا اے، اے فاطمہ میرے دل دا چین ہے، اوئے فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے۔ تے جن نے فاطمہ نو تکلیف دیتی او انجی ہے جویں اون نے میں محمد نو تکلیف دیتی، جویں جن نے فاطمہ نو ستایا او انجی ہے جویں اون نے مینوں ستایا، جن نے فاطمہ نو تنگ کیتا او انجی ہے جویں اون نے مینوں تنگ کیتا۔ حضرات ادھر دھیان میرے وال، ادھر توجہ میرے وال۔ آمینہ دے لال فرماندے نے میری پیاری بیٹی، اے او پیاری بیٹی اے، کل قیامت والے دن جنتی عورتاں دی سردار حضرت فاطمہ ہون گیاں۔ نبی پاک دی بیٹی جنتی عورتاں دی سردار ہوئے گی۔ اللہ اکبر۔ ایتھے ایک ہور گل کراں، گل بڑی پیاری مینوں یاد آ گئی، حضرت اماں جی عائشہ صدیقہ، یار ایک واری پیار نال بول، رضی اللہ تعالی عنہا۔ کون اماں جی عائشہ صدیقہ؟ تیری تے میری ماں، تیری تے میری ماں، روحانی ماں اماں جی عائشہ صدیقہ، طیبہ طاہرہ زاکیہ مزکیہ۔ میں تے پیار نال انج کیا کرنا وا، او کی شان دساں امی عائشہ دی، او کی شان دساں امی عائشہ دی، جیدی شان دے وچ قرآن آیا، او
کی شان دسا امی ایشا آندی جی دی شان دے وچ قرآن آیا او جی دے دار اک دستے چل چل کے جبریل وی کرن سلام آیا پتہ نہیں کی گل ہے اج مانا والے دے رہن والے بڑا ماں دا نام سن کے بڑا ہولی زبان اللہ کہندے نے بے پتہ نہیں کی گل ہے اج جناب او سمانے بن رہا جڑا پچھلی واری بنیا سی او کی شان دسا امی اے شادی جی دی شان دے وچ قرآن آیا او جی دے در اک دستے چل چل کے جبریل وی کرن سلام آیا او جیندے دار اک دستے چل چل کے جبریل وی کرن سلام آیا او یو بیٹی پیارے صدیق نیے او تے شوہر نبی سہارے نے او جنا تن من دین تو وارے نے اے میرے نبی دیاں اکھیاں دے تارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے اما جی عائشہ صدیقہ دے کولو کسے نے سوال کیتا اما جی ایک سوال دا جواب دو اما جی فرماندیاں نے ہاں پوچھو اما جی اے تے دسو آمینہ دے لال نو سب نالوں زیادہ کدے نال پیار سی آمینہ دے لال نو سب نالوں زیادہ کدے نال محبت سی اما جی فرماندیاں نے آمینہ دے لال نو سب نالوں زیادہ پیار سی تے ماں فاطمہ دے نال سی کون کہہ رہے ہیں ماں ایشا نبی پاک نو محبوب کون ہے حضرت فاطمہ فرمایا اما جی مرداں وچوں کون پیارا سی فرمایا او دا خاوند علی ایویں آندے ہو کہ ماں ایشا نعوذ باللہ اہل بیت نال یا انہاں دے نال انہاں دی گل بڑ سی تے اے حضرت عائشہ دا جواب تے حضرت فاطمہ کولوں کسے نے پوچھیا اما جی اے تے دسو آمینہ دے لال نو سب نال زیادہ کدے نال پیار سی تے حضرت فاطمہ فرماندیاں نے جیڑا میں ویکھیا جیڑا میں اندازہ لایا میرے بابا نو سب نال زیادہ پیار ماں عائشہ دے نال سی فرمایا مرداں وچوں کدے نال پیار سی فرمایا مرداں وچ اگر میں پیار ویکھیا تے عائشہ دے باپ ابو بکر نال ویکھیا ہے اللہ اکبر اے پیار دیاں گلاں محبت دیاں گلاں تے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا انہاں نوں وی بلایا گیا پھر جناب آقا فرماندے نے میرے حسن نوں بلایا جائے میرے حسین نوں بلایا جائے ہن ایتھے گل لیانا چاہنا وا حسن و حسین دی حضرت حسن وی آ گئے حضرت حسین وی آ گئے حضرت فاطمہ حضرت علی اے سارے آ گئے میرے آقا نے چادر اندر انہاں نوں لپیٹ لیا ہے تے آقا دعا کردے نے اللہم ہاؤلائی آل بیتی عرشاں والے ربا اے میرے اہل بیت نے اللہ انہاں نوں میرے اہل بیت اندر شامل فرما اللہ انہاں نوں میرے اہل بیت اندر شامل فرما حضرات آمینہ دے لال نے دسیا اے لوگو اے علی وی میرا اہل بیت ہے فاطمہ وی اہل بیت چے حسن تے حسین وی اہل بیت چے نے حضرات اگلی حدیث سناوا تواڈے اور میرے پیرو مرشد آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا آقا فرماندے نے جس بیماری دے اندر میرے آقا اس دنیا تو چلے گئے میرے آقا اس دنیا تو وفات پا گئے اس بیماری دے اندر میرے آقا نے ایک آواز فرمایا اس آواز دا ایک حصہ آقا فرماندے نے میرے صحابہ میں تواڈے درمیان دو چیزاں چھڈ کے جا رہا ہاں انہاں نوں مضبوطی نال پکڑ لیا جے انہاں نے جناب انہاں نوں مضبوطی دے نال تھام کے رکھیا جے انہاں نال پیار رکھیا جے اگر تواڈا انہاں نال پیار ہوئے گا تسی کدی گمراہ نہیں ہو سکو گے سونے آ دو
چیزاں کیڑیاں او دو شاواں کیڑیاں نے آقا فرماندے نے ایک میرا ایک اللہ دا قران ہے تے دوسرے میرے اہل بیت نے ایک دوسری حدیث اندر ہوندا ہے ایک قران تے دوسری سنت ہے لیکن اس حدیث اندر آقا فرماندے نے ایک قران تے دوسرے اہل بیت حضرت اہل بیت دا جتنا بھی مقام جتنا بھی شان بیان کیتا جائے اتنا ہی کم ہے میں سارے جناب ایتھے خطبہ جمعہ اگو جناب پھر رات تک اہل بیت دا مقام بیان کردا رہواں اہل بیت دی شان بیان کردا رہواں اللہ دی قسم ٹائم مک سکدا ہے لیکن اہل بیت دی شان نہیں مک سکدی اہل بیت دا مقام نہیں مک سکدا اہل بیت دا شان جناب ختم نہیں ہو سکدا ہن حسن حسین دی گل کر لئیے آمینہ دے لال دے نواسیاں دی گل کر لئیے حضور دے ویڑے دی گل کر لئیے حضور دے جناب گھرانے دی گل کر لئیے تواڈے اور میرے پیر و مرشد آمینہ دے لال جناب محمد پھر پیار نال صلی اللہ علیہ وآلہ وسلم آقا پاک نو اللہ پاک نے تین بیٹے عطا کیتے کنے تین بیٹے تے چار بیٹیاں تین بیٹے بچپن اندر ہی فوت ہو گئے تے بیٹیاں بھی اے جناب اللہ نو پیاریاں ہو گئیاں پہلی وڈی بیٹی حضرت زینب حضرت رقیہ ام کلثوم حضرت فاطمہ اے جڑیاں وڈیاں تینے بیٹیاں نے اے وی فوت ہو جاندیاں نے تے کلی حضرت فاطمہ آمینہ دے لال دی بیٹی آمینہ دے لال دی لخت جگر وڈیرے جاندے نے بزرگ جاندے نے جدو کلا کلا پت ہوے یا کلی کلی تھی ہوے جدو اودی اولاد ہوے تے جڑا چا چڑھدا ہے انہاں نوں پچھن والا ہوندا ہے جڑی خوشی ہوندی ہے جڑا چا چڑھدا ہے نواسے پوترے یا دوترے دی خوشی دے او دادا یا نانے بیان کر سکدا ہے پھر ہوے بھی کلا کلا پت کلی کلی تھی تے آمینہ دے لال دے بیٹے بھی کوئی نہیں بیٹیاں بھی کوئی نہیں سوائے حضرت فاطمہ تو تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اے دو جناب اطلاع ملی ہے دو ہجری اندر حضرت علی تے حضرت فاطمہ دا نکاح ہویا تین ہجری دے اندر حضرت حسن رضی اللہ تعالیٰ نو پیدا ہوئے نے میرے آقا مسجد نبوی اندر تشریف فرما نے اطلاع دین والے نے اطلاع دیتی ہے سونے محبوبا اما فاطمہ دے کر اللہ پاک نے ایک بڑا پیارا بیٹا اللہ پاک نے بڑا پیارا اما فاطمہ نو پتر عطا کیتا ہے بڑا پیارا بڑا سونا بڑا لال پیدا ہویا وے آمینہ دے لال نسلہ تو وسلہ خوشی خوشی دے نال میرے آقا نو چاہ بڑا چڑھدا ہے میرے آقا نو خوشی بڑی ہوندی ہے میرے آقا نسلہ تو وسلہ جلدی دے نال اٹھ دے نے حضرت فاطمہ دے کر آ جاندے نے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ نو کہندے نے لیا میرے لال نو مینوں دے میں وی تے چوک کے ویکھاں میرے ہتھاں وچ کِنّا سونا لگدا ہے میرے ہتھاں وچ کِنّا پیارا لگدا ہے آمینہ دے لال نے انج حضرت حسن نو اٹھایا میرا کل صلوات و سلام پیار کردے نے منہ متھا چومدے نے پھر میرے کل صلوات و سلام حضرت حسن نو گُرتی وی آپ دیندے نے آقا فرماندے نے علی پیاریا جی محبوب جی کی حکم ہے فرمایا علی ایدا نام کی رکھے آئی آکھیا سونیا میں ایدا نام حرب رکھے آئے میں جناب حضرت علی جنگ جو حضرت علی بہادر دلیر حیدر کرار علی ان اپنے حساب نال ایدا نام حرب رکھے آئے آقا فرماندے نے نہیں علی ایدا نام میں رکھنا ہے فرمایا جی محبوب جی تسی رکھو کی نام رکھنا ہے فرمایا جیویں دا میرا پتر سونا ہے ایدا نام حسن ہی پھبدا ہے جیویں دا میرا پتر سونا ہے ایدا نام کی پھبدا ہے حسن اور تانوں ایک اور بڑی پتے دی گل دساں حسن تے حسین حضرت حسن حسین تو پہلا نام کدی کسے دا ہویا ہی نہیں کدی کسے نے اے نام نہیں رکھیا کدی اے نام نہیں سی سنیا آمینہ دے لال نے اے نام رکھیا اور حضرت حسین اے چار ہجری اندر پیدا ہوئے تے انہاں نوں وی گُرتی آمینہ دے لال نے دتی تے آکھیا علی دا نام کی رکھیا
فرمایا میں دا نام اے رکھیا، فرمایا نہیں اللہ نے مینوں حکم دیتا ہے، اللہ نے مینوں حکم دیتا ہے کہ اپنے اس دوترے دا نام حسین رکھو۔ کنے حکم دیتا ہے؟ اللہ نے۔ تے آمینہ دے لال نے حسن دا بھی نام آپ رکھیا تے حسین دا بھی نام۔ ایک ایتھے تھوڑی جی گل کر جاواں اسلام معاشرے دے والے نال، جے کوئی پت پیدا ہو جاوے نا جے نانکے نا رکھنا چاہن تے پھر اڑی نہ کریا کرو، ضد نہ کریا کرو۔ اے جی نا رکھن دا حق تے داد کیا نہیں ہے نا، نا اگر نانکے نا رکھن، نانا یا نانی نا رکھے تے پھر ضد کرنی او نہیں بول دے، ضد کرنی نہیں۔ نانکیا کو نا رکھوانا بھی سنت ہے، کیونکہ نبی پاک نے اپنے نواسیاں دے نام آپ رکھے نے۔ بلکہ ایتھوں تک کہاں اگر تسی نا رکھیا بھی ہوے تے نانا نا کٹ کے بھی آ کے پتر اے رکھ پھر بھی رکھ لو، اے حضرت علی پاک دی سنت ہے۔ حضرت علی پاک دا عمل ہے۔ علی نا سی دعوے تے بڑے کرنے آ، ادھی علی نا بڑا پیار کرنے، علی نا بڑی محبت کرنے آ۔ حضرت علی نا کہا محبوب جی جیرا نا تو آنو پسند ہے، اللہ نو پسند ہے، اوہی علی نو بھی پسند ہے، جو تسی فیصلہ کر دو حضرات پھر میرے آقا دا پیار اپنے نواسیاں دے نال۔ اللہ اکبر۔ حدیث دیاں کتاباں اٹھاؤ، ایویں کسے کہانیاں سنتے رہندے ہو، ذرا حدیث بھی پڑھو، پتہ لگے حدیث اندر نواسیاں دا کی مقام ہے، حضرت حسن دا کی مقام ہے۔ ایتھے ایک ہور گل کراں، اینا جناب تینا اندر اور سارا سال حضرت حسین دا زیادہ ذکر ہوندا ہے، حضرت حسن دا ذکر نہیں ہوندا۔ حضرت حسن دا لوگ ذکر نہیں کردے، نہ انہاں دی ولادت دا پتہ، نہ جناب انہاں دی شہادت دا پتہ، نہ انہاں دی عمر دا پتہ۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ دا شان کٹایا جاندا ہے تے حضرت حسین دا ودایا جاندا ہے۔ وڈا کون ہے؟ حضرت حسن۔ حضرت او جڑا وڈا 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 ہی ہوندا ہے، حضرت حسن دا شان مقام اے کٹا کے حضرت حسین دا ودانا اے نا انصافی ہے، اے ظلم ہے، اے جناب اس تو بعد آنا چاہیے۔ حضرات ادھر دھیان میرے ول۔ حضرت حسن 3 ہجری 15 رمضان نو پیدا ہوئے اور حضرت حسین 4 ہجری نو پیدا ہوئے۔ حضرات ادھر دھیان میرے ول۔ تواڈے اور میرے پیر و مرشد آمینہ دے لال جناب محمد، پھر ایک والی پیار نال صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا پاک اپنے نواسیاں نال بڑا پیار کردے نے، بڑی محبت کردے نے، آقا نو اپنے نواسے بڑی سونے لگدے نے، بڑی چنگے لگدے نے، آقا نو اپنے نواسیاں نال بڑا پیار ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام اے جناب کدی کدی حضرت فاطمہ الزہرا دے گھر جایا کردے، جا کے نواسیاں نو پیار کریا کردے، اور کدی کدی انہاں نو اپنے نال اٹھا کر کے لے آوندے، نال پیار کریا کر دے۔ ایک اور حدیث سناوا ترمذی شریف دی، حضرت اسامہ بن زیاد رضی اللہ تعالی عنہ۔ حضرت اسامہ نال بھی نبی پاک بڑا پیار کرتے ہیں، بڑی محبت کرتے ہیں۔ حضرت اسامہ فرماندے نے ایک دن رات دا وقت عشاء دی نماز تو بعد دا میں آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دے اے جناب ول جا رہا وا، آقا علیہ الصلوۃ والسلام نے انج چادر لئی ہے تے مینوں محسوس ہو رہا وے چادر دے اندر، چادر دے اندر کوئی چیز ہے۔ آندے نے میں پوچھ لیا سونیا چادر اندر کی ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے چادر پیچھا ہٹائی ہے، میں ویکھے آئے آمینہ دے لال دے سینے دے نال ایک پاسے حسن ہے دوسرے پاسے حسین، ایک پاسے حسن ہے دوسرے پاسے حسین ہے، تے نال اوتے میرے آقا دعا کردے نے، آقا فرماندے نے اللہ میں انہاں نال پیار کرنا وا، اللہ تو بھی انہاں نال پیار فرما۔ اگلی دعا دا حصہ سنیا جے، آقا فرماندے نے اے اللہ جیڑا انہاں نال پیار کرے تو بھی انہاں نال پیار فرما، تو بھی انہاں نال پیار کر۔ حضرت اللہ ذوالجلال دی قسم ہے آمینہ دے لال نے پیار دی انتہا کر چھڈی ہے، اگو صحابہ نے بھی پیار دی انتہا کر چھڈی ہے، آمینہ
اللہ دے لال دا پہلا پیار سناوا، پھر صحابہ دا حسن حسین نال پیار سناوا، تواڈے اور میرے پیر و مرشد آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا پاک اپنے صحابہ دے نال این مدینے اندروں گزرے نے، گزردیاں گزردے حضرت علی حضرت فاطمہ دے گھر دے کولوں دی گزر ہو رہے آوے، آقا علیہ السلام نے سنیا کہ گھر دے وچوں بچیاں دے رون دی آواز آ رہی ہے، حسن حسین دے رون دی آواز آ رہی ہے، میرے آقا دے قدم رک گئے، میرے آقا دے قدم اگانی ودے، میرے آقا دے قدم اٹھ رک گئے، آقا نے اپنے اٹھ دے قدم روک لے نے، آقا علیہ السلام جلدی دے نال حضرت فاطمہ نے کر آئے، حضرت فاطمہ نے پوچھ دے نے پیاری بیٹی فاطمہ او میرے جگر دے ٹکڑے فاطمہ میرے لال کیوں رو رہے نے، حسن حسین کیوں رو رہے نے، ہماری فرماندیاں نے سونے کی دساں، حضرت فاطمہ فرماندیاں نے سونے کی دساں، حضرت حسن تے حسین بھوک تے پیاس دی وجہ تو رو رہے نے، کارن دا نہ کھان نو کج نہ پین نو کج، نہ پانی نہ کھان راشن تے کر کیدا ہے، کر کیدا ہے حضرت علی دا، حضرت فاطمہ دا، حضرت حسن دا، حضرت حسین دا۔ میں اس حدیث تے نا تھوڑا جا سوچیا غور کیتا، جیڑی مینوں سمجھ آئی اللہ نے اس گھر اندر تھوڑی جی تنگی اس واسطے رکھی، تھوڑی جی غربت اس واسطے رکھی تاکہ آن والے لوگوں کو پتہ لگ جائے مشکل کشا علی نہیں حسین نہیں بلکہ مشکل کشا اللہ، دین والا علی نہیں بلکہ دین والا علی دا گھر ہے، کھان نو او بول دے نہیں کھان نو، جیڑا آپ حاجت مند ہوئے حاجت روا ہوندا، او جو حاجت مند خود ہوئے او نہیں حاجت روا ہوندا، او جنوں خود مشکل آون او نہیں مشکل کشا ہوندا، او شریعت مصطفیٰ دے وچ بشر مسجود نہیں ہوندا، او جو عابد لوگو خود ہووے معبود ہو نہیں سکدا، حضرت علی دا کار حضرت حسین حضرت حسن دا کار حضرت فاطمہ دا، لیکن گھر اندر کھان پینو کچھ نہیں، ایویں لوگاں گلاں بنائیاں نے، ایویں لوگاں جھوٹے واقعے سنائے نے، اے جناب علی مشکل کشا، نعوذ باللہ، علی پاک نے دسیا لوگو مشکل کشا میں نہیں، مشکل کشا کون ہے اللہ، حضرت فاطمہ نے دسیا ہے دیون والی میں نہیں دیون والا اللہ، حضرت حسن دا پیغام دیون والا میں نہیں مشکل کشا میں نہیں حاجت روا میں نہیں حاجت روا اللہ، حضرت حسین دا پیغام ہے وہ دین والا میں نہیں دین والا اللہ مشکل کشا اللہ، حضرت اے پیغام اہل بیت دا، اے پیغام نبی پاک دے نواسیاں دی شہادت دا، ادھر دھیان میرے والے، آمینہ دے لال جدوں اینی گل سنی گھر اندر کچھ نہیں نہ کھانوں نہ پینوں، فاطمہ جیڑی کے ساری جنتی عورتاں دی سردار ہے تے گھر اندر کھان نو، تے ایتھے اگر اسی کدھرے تھی دتی ہوئے نا تے اسی اپنے جوائی نو گلاں کرنے جو کوئی کمزور ہوئے مارا ہوئے تو تے ساڈی تھی نو بھوکیا مار دتا ہے، تو تے ساڈی تھی نو کھواندا کچھ نہیں، تو تے ساڈی تھی ساڈے گھر سی بڑے ناز و نخریاں نال پالی سی، جیڑی شے منگدی سی دیندے سان، اے نبی پاک وی حضرت فاطمہ نال پیار کردے سن، اللہ دی قسم بیٹیاں مثال دا ول وی آمینہ دے لال نوں سکھو، حضرت علی کمزور نے، حضرت علی دے گھر غربت ہے، لیکن نبی پاک نے علی نوں ایک دن وی ثابت کرو تانا ماریا کہ علی تیرے کول تے کھان نوں کچھ نہیں، نا فرمایا فاطمہ اپنی بیٹی نوں فرمایا آکھیا پتر فاطمہ علی جیویں وی ہے جے کو لیا کے دوے تاوی الحمدللہ، نہ دوے تاوی الحمدللہ، تاوی شکر کرنا ہے، تاوی شکر کرنا ہے، این اپنی بیٹیاں دی تربیت کریا کرو تے ساڈے مگر ہون گا تے ایدھر آ کو نیویں اچھی اچھی نیویں ہوئی تے دس دئی تیرے پچھلے مان نہیں گئے،
اپنی بیٹیاں نو اللہ دی قسم سے آپ اجاڑنے ہیں, اسی آپ اپنی بیٹیاں دے گھر ویران کرنے, آپ اپنی بیٹیاں دے گھر اجاڑنے ہیں. اگر سیرت مصطفیٰ پڑھو, سیرت فاطمہ, سیرت علی, سیرت حسن و حسین پڑھو, تو پتہ لگے بیٹیاں وسائی دیاں کیویں نے, بیٹیاں جناب کیویں جناب وسائی دیاں نے. ادھر دھیان میرے والے, اے موضوع ہو رہے, میں اپنے اس موضوع کی طرف نہیں جانا چاہتا, میں اپنے موضوع کی طرف رہنا چاہنا. حضرت علیہ السلام نے آخیا فاطمہ گھر اندر کوئی چیز نہیں جی محبوب, کوئی چیز نہیں. تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے نواسیاں نوں مینوں دے. حضرت میرے آقا نے نواسیاں نوں اپنے سینے نال لایا, آئے ہائے سینہ اپنے سینے نال لایا, کیڑا سینہ جیہدے بارے رب مند ہے عالم نشرا اللہ کا صدرک, عالم نشرا اللہ کا صدرک, ووضعنا عنک وزرک, الذی انقض ظہرک, ورفعنا اللہ کا ذکرک. آمینا دے لال نے اپنے سینے نال لایا, صدقے جاواں قربان جاواں, ہن پیار ویکھی محبت ویکھی میرے آقا کولوں اپنے نواسیاں دی پیاس, اپنے نواسیاں دی بھکھ برداشت نہیں ہو رہی, ہن پانی بھی کوئی نہیں پر میرے آقا پیاس ہی برداشت نہیں کر رہے. او میرے آقا نے اپنی زبان او یارا فیصلہ با دیا, مانا والے دیرن والے میرے نبی دی زبان کیسی پیاری زبان ہے, او جیدے بارے اللہ دا قرآن اعلان فرما رہے ہے, والنجمی اذا ہوا ما زل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى. جیدے بارے میں تے پیار نال انج کیا کرنا, جیتے لبان دے اتے رب بول نزی, جیتے لبان دے اتے رب بول نزی, اور جیتے لبان دے اتے رب بول نزی, سونا رحمت موتی رول نزی, او دا بولنا رب دا کلام آیا, کائنات دا بن کے امام آیا. آمینا دے لال دیو سبحان شیر بارے اللہ فرماندے نے لا تو حرک, لا تو حرک بلسانا کالتا جلبی. آمینا دے لال نے اپنی پیاری اپنی مٹھی اپنی سچی زبان, اوے او زبان او جیدے نال دعوت دے کے, آمینا دے لال نے لوگاں نوں اپنا گرویدا کر لیا, آمینا دے لال نے لوگاں نوں اسلام دی دعوت دیتی. او جس زبان جس زبان وچوں جب صحابہ نے قرآن سنیا وہ مسلمان ہو گئے, جس زبان وچوں مکے دے مشرکان نے قرآن سنیا مسلمان ہو گئے, وہ جس زبان وچوں جب لوگاں نے قرآن سنیا مسلمان ہو گئے. وہ زبان میرے آقا نے باہر نکال لیے اپنے منہ وچوں باہر کڈی, آقا فرماندے نے اے میرے پیارے حسن اج رج رج کے اپنے نانے دی زبان چوس لے. حسن اپنے نانے دی زبان چوسدا جا, اپنی پیاس بجھاندا جا. ہائے حسن میں تیری عظمت تو صدقے جاوا, ہائے حسن تیری شان تیرے مقام او تیرے رتبے تو صدقے جاوا. او تینوں پیاس لگی ہے تے تو آمینہ دے لال دی زبان چوس لئیے. حضرت حسن نے اے نام نبی پاک دی زبان چوسی ہے, جویں چھوٹا بچہ اے فیڈر پیندا ہے, حضرت حسن نے زبان چوسی ہے. حضرت حسن دی جناب پیاس بھوک ختم ہو جاندی ہے. او میں کدی کدی سوچنا وا فیصلہ بادیو, اوے حضرت حسن نے جن زبان چوسی ہوئے گی او دودھ نالو چٹی, شہد نالو مٹھی, تے جناب برف نالو ٹھنڈی. او دے اندر ایسی ایک جناب لذت ہوئے گی, او دے اندر جیڑی لذت ہوئے گی او دنیا دی کسے شے اندر نہیں ہوئے گی. حضرت حسن نہیں آندے ہون گے اگے, تے میں کچھ ہور پینا وا, اج
کچھ ہور ہی سہکا آ رہا ہے۔ ہائے اللہ میں قربان جاوا، حضرت حسن نے زبان چوسی ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت حسن نو رجایا، انہاں دی بھوک جڑی ہے جناب پیاس ختم ہو گئی ہے۔ ہن میرے آقا فرماندے نے، او میرے لاڈ لیا، او میرے چنا، میرے سنیا، او میرے حسین، اے محمد دی زبان تو ہی چوس لے، رج رج کے چوس لے، اپنی پیاس بجھا لے، اپنی پیاس بجھا لے۔ جناب حضرت حسین نے بھی آمینا دے لال دی زبان چوسی ہے، پیاس بجھا لئی ہے۔ او ماننا والے دے رہن والے آ، ارتا گرے تو آن والے آ، فیصلہ با دیا۔ اللہ دی قسم کی میں شان بیان کراں حسن و حسین دی، انہاں دے بارے آمینا دے لال فرماندے نے، الحسن والحسین سیدا شباب اہل الجنہ۔ اوے حسن تے حسین میرا، اے جڑا میرا لال حسن تے حسین اے، اے دوویں کل قیامت والے دن جنتی نو جواناں دے سردار ہون گے۔ اوے حسن اے حسین جنہاں دے بارے آمینا دے لال نے فرمایا، رہی ہتانی فی دنیا، اے دنیا اندر میرے دو پھل نے، اے دنیا اندر میرے دو پھل نے۔ او صدکے جاواں، جے بندہ گلاب دا پھل لوے، پھر گلاب دا پھل لے کے بندہ سونگدا اے، بندہ کی کردا اے؟ سونگے تے تائیں خوشبو ہوندی اے نا، بندہ نک دے کول کردا اے، سونگدا اے۔ آئے ہائے، حدیث اندر میں پڑھیا کہ آمینا دے لال نے جدوں آکھیا نا میرے پھل نے، پھر آمینا دے لال حسن تے حسین نو اپنے نال لا کے انہاں نو سونگیا کردے، حسن حسین نو نال لا کے انہاں نو سنگیا کر دے۔ انہاں وچوں جناب عجیب خوشبو، انہاں اندر جناب وکھری خوشبو، پیاری خوشبو آمینا دے لال حاصل کریا کر دے۔ او لوگو، کون حسن تے حسین ہے؟ اب ایک اور گل سناواں تواڈے اور میرے پیرو مرشد آمینا دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا پاک مسجد نبی اندر خطبہ دے رہے نے، حضرت حسن تے حضرت حسین اج دوواں شہزادیاں نے لال کرتے پائے ہوئے نے۔ ہائے اللہ، کتنے سونے لگ رہے ہون گے جدوں میرے حسن نے تے میرے حسین نے دوواں پراواں نے، او دوواں شہزادیاں نے، جنتی شہزادیاں نے انج لال کرتے پائے ہون گے، تے چھوٹیاں چھوٹیاں عمراں ہون گیاں، تے مسجد وال آ رہے نے، مان کرو تیار کر کے کلیا ہوئے گا۔ او پترو جاؤ، اپنے نانے دا جمعہ سن کے آؤ، آئے ہائے، اپنے نانے دا جمعہ سن کے آؤ، اپنے نانے پیچھے جمعہ پڑھ کے آؤ۔ اے تو جناب ماں تیار کر کے کل دیئے، پترا جا مبارک مسجد اندر جمعہ پڑھ کے آ، پترا جا فلانی مسجد اندر جمعہ پڑھ کے آ، اوتے اج فلانا خطیب آیا اے۔ واہ حسن و حسین، تہاڈی عظمت صدکے جاواں، تہانوں بچپن اندر ماں تیار کر کے کل دی سی تے آندی سی، پترو جاؤ آمینا دے لال پیچھے جمعہ پڑھ کے آؤ، نانے مگر جمعہ پڑھ کے آؤ۔ حضرات ادھر ہن اگلی گل سنے آ جے، حسن بھی آ رہے نے، حسین بھی آ رہے نے، چونکہ چھوٹی عمر ہے، ٹوڑتے نے ڈگ پیندے نے۔ ہائے اللہ، اوے کیسا منظر ہوئے گا جی حسن حسین چل دے ہون گے، مسجد وال آ رہے ہون گے ڈگ پے۔ میرے آمینا دے لال دیاں نظراں حضرت حسن تے حسین وال نے، تے جدوں حضرت حسن حسین ڈگ پے، آمینا دے لال کولوں برداشت نہ ہویا، او محبت جوش اندر آ گئی، او محبت جناب حد تو زیادہ ول گئی۔ آمینا دے فلال فورن خطبہ جمعہ اوتھے ہی روک دیتا، آمینا دے لال ممبر اٹھے نے، اے جناب حضرت حسن تے حسین وال، صحابہ پریشان نے، اج تک انج دا منظر نہیں ویکھیا، اج تک انج دا معاملہ نہیں ویکھیا، اج کی ہو گیا؟ آمینا دے لال خطبے دے اندر ہی خطبہ روک کے اگا جا رہے نے، صحابہ نے جدوں پیشان نظراں پائیاں نے تے ویکھیا حسن تے حسین پیچھے نے۔ ہائے اللہ میں قربان جاواں، حضرت حسن تے حضرت حسین نو میرے آقا نے اٹھایا، اپنے سینے نال لایا، او سینہ بڑا پیارا سینہ، سینے نال لایا میرے آمینا دے لال نے، لا کے سینے دے نال لے کے مسجد اندر لے کے آئے، اپنے سامنے بٹھا کے، ایک نظر میرے آقا صحابہ ول ویندے نے، ایک نظر میرے آقا حسن و حسین ول ویندے نے۔ تے فیصلہ ما دیو، میں ایتھے سوچیا کرنا وا، آمینا دے نال خطبہ دے رہے سن، ویکھو نا ایتھے میں ہی کہاں، اے جناب کوئی بچہ باہر آ رہا ہوے، بھاویں کوئی میرا بچہ ہوے، اگر کوئی ڈگ پوے، میں کہاں گا رانا عظیم صاحب بچہ پھڑیو، میاں مقبول صاحب، بھائی علیم صاحب بچہ پھڑیو، بھائی آسرو بچہ پھڑیو، ڈگ پیا ہوے، میں آپ تیری خطبہ چھڈ کے جاواں گا۔ لیکن واہ حسن حسین، تہاڈی عظمت، تہاڈی شان، تہاڈے مقام، تہاڈی عظمت نو سلام پیش کراں، او تہانوں اٹھاں
اٹھان گے نے آمینا دے لال خود اٹھان گے نے ہائے اللہ میں قربان جاواں ایک اور حدیث سناواں اللہ دی قسم میرے سامنے حدیثاں دے انبار لگے ہوئے نے بڑیاں بڑیاں کمال دیاں حدیثاں آ رہی ہیں لیکن ٹائم جناب تھوڑا ہوندا جا رہا وے ادھر دھیان میرے والے تواڈے اور میرے پیرو مرشد آمینا دے لال جناب محمد صلی اللہ علیہ والہ وسلم آقا پاک ایک دن مسجد دے اندر آئے نماز پڑھن واسطے نال حضرت حسین نو بھی لے آئے ایتھے جناب حضرت حسین مسجد اندر آ کے نماز پڑھن لگ پے حضرت آمینا دے لال نماز پڑھا رہے نے تے میرے حسین نال کھیڈ دے نے پے تے جدو میرے آقا سجدے اندر گئے نے حضرت حسین میرے آقا دی کمر تے چڑھ جاندے نے میرے آقا دی کمر تے چڑھ جاندے نے ہن آمینا دے لال حضرت حسین نو پکڑ کے نیچے نہیں اتار دے آمینا دے لال اتاں وی نہیں اٹھ دے پے آمینا دے لال نے سجدہ لمبا کر دیتا اونی دیر تک اٹھے نہیں جنی دیر تک حسین نیچے نہیں اتریا اپنی مرضی نال نیچے نہیں اتریا صحابہ پریشان ہو گئے اتنا لمبا سجدہ آقا نہیں اٹھ دے کدے انج نہ ہوئے میں سر اٹھاواں تے میرا حسین زمین تے ڈگ جائے میرا حسین زمین تے ڈگ جائے فیصلہ بادیا جیڑا نبی پے اپنے حسین دا زمین تے اینے کو فاصلے تے ڈگنا برداشت نہیں کرتا سوچ او اپنے حسین دا سر کٹنا کیویں برداشت کرے گا اللہ اکبر اور میں تے آنا ابن زیاد او شمر لانتی بے ایمان او تو سوچے ہی نہیں تینوں پتہ ہی نہیں حسین کون سی اگر اللہ دی قسم تینوں پتہ ہوندا تو کدی حسین نو شہید نہ کردا کدی حسین تے ظلم نہ کردا کدی حسین نو تنگ نہ کردا او تینوں پتہ ہی نہیں حسین دی شان کی ہے او تینوں پتہ ہی نہیں حسین دا مقام کی ہے حضرات اے جڑا والا واقعہ کربو بلا اے واقعہ بڑا تفصیلی واقعہ بہت لمبا واقعہ اے دے واسطے جناب علیحدہ ٹائم چاہیے لیکن میرے ذمے جڑا عنوان لگایا گیا شان نے حسن تے حسین میں صرف او تذکرہ کرنا چاہنا وا لیکن ایک بات ضرور کرنا چاہنا وا لوگ ایویں جناب حضرت حسین دے بارے کئی جناب گلاں کردے نے نعوذ باللہ حضرت حسین اوتھے لین کی گئے سن حضرت حسین کی لین گئے سن کیوں گئے سن اوئے رب کعبہ دی قسم فیصلہ بادیو یاد رکھو میرے حسین تے جرا نہ کریا کرو او میرے حسین دے بارے بحث نہ کریا کرو اوئے میرا حسین کل وی پاک سی میرا حسین اج وی پاک ہے او میرا حسین قیامت تک پاک رہے گا او میرا حسین کل وی حق تے سی اج وی حق تے وے قیامت تک حق تے رہے گا اور حسین نے درس دیتا وے لوگو حق تے رہو تسی حق تے رہو گے تسی شہید ہو کے وی زندہ رہو گے تے جیڑا ظلم تے رہے گا مرے گا بھی ظلم دی موت مرے گا بھی ذلت دی موت تے او دا نام و نشان مٹ جائے گا تے قیامت تک او دے تے لانتاں برسن گیاں اسی اللہ دے فضل و کرم نال فخر نال کہنے آ کہ اسی حسین دے نال دے ہاں اسی کدے نال دے ہاں حسین دے اور صدقے قربان جاواں ایک واقعہ یاد آیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دور خلافت ہے مسجد اندر نماز پڑھی تو باہر نکلے حضرت علی بھی نال نے حضرت علی بھی نال نے تے میرے حضرت ابو بکر صدیق حضرت علی دوویں مسجد نبوی اندر نماز پڑھ کے کٹھیاں باہر نکل رہے نے تے حضرت ابو بکر نے ویکھیا کہ حضرت حسن کھیڈ رہے نے تے حضرت ابو بکر نے حضرت حسن نو اٹھایا تے اپنے کندھے تے بٹھا لیا کنے بولو کنے ابو بکر نے تے نال پیار نال پتہ کیا دے نے علی اے جیڑا
नवासा है जेड़ा लाल हसन है एदी शकल तेरे नल नहीं बल्कि आमिना दे लाल नल मिलदी है प्यार नाल आंदे ने अली तेरे ते नहीं गया ए ते आमिना दे लाल ते एक और बड़ी प्यारी रवायत याद आ गई आमिना दे लाल सलातो वसलाम अपने सापा नाल जा रहे ने रस्ते अंदर वेखे एक बच्चा खेलदा पिया मेरे आका ने उस बच्चे नु उठाया उस बच्चे नु प्यार कीता मुंह मथा चुमया साबा जा करदे ने या नबी अल्लाह ए बच्चे नु जान दियो बच्चा नु जनाब तुहाडा कोई वाकफ है बच्चे दा पता जे कौन है आमिना दे लाल फरमांदे ने सहाबा मैनू ए ते नहीं पता बच्चा कौन है मैनू ए नहीं पता बच्चा किन्ना ने केरी बरादरी दा केरे मजहब दा बस मैनू इना पता है कल मैं इनू अपने हुसैन नाल खेडदियां वेख्या सी कल मैं अपने हुसैन नाल खेडदिया वेख्या सी आउं आखरी गल्लां सुनावां हज़रत उमर रज़ी अल्लाह तआला अनु दा दौरे खिलाफत दे हज़रत उमर रज़ी अल्लाह तआला अनु इना वक्त दे हुकमरान ने हज़रत उमर दा बेटा अब्दुल्ला बिन उमर अल बिदाया व नहाया अंदर रवायत मौजूद है ए ते हज़रत हुसैन हज़रत अब्दुल्ला बिन उमर ते हज़रत हुसैन आपस अंदर खेडदे ने जानदे हो ना बच्चे खेडदिया खेडदिया कदी लड़ी पैंदे ने कदी जना वादी काटी हो जाती है ते जनाब ए आपस अंदर खै बहस हो गए आपस अंदर जनाब झगड़ा हो गया हजरत अब्दुल्ला बिन उमर फरमाते ने ओ मैं ते जनाब अमीरुल मोमिनीन दा बेटा वा ओ मैं ते वक्त दे हाकम दा बेटा वा ते हजरत हुसैन आंदे ने ओ जा जाके काम कर तेरा बाप मेरे नाने दा गुलाम है हाय अल्लाह मैं कुर्बान जावा हजरत अब्दुल्ला नु बड़ा गुस्सा लगा ए ने किंज दी गल कर दित्ती है हजरत अब्दुल्ला अपने बाप हजरत उमर को लाए आ करके आंदे ने उमर जी अब्बू जी अब्बू जी फरमाया जी मेरे पुत्र फरमाया मैं खेड लिया सा हुसैन दे नाल बहस हो गई है ते हुसैन ने यह आख्या है कि तेरा नाना मेरे बाप नाने दे तेरा बाबा मेरे नाने दा गुलाम है हजरत उमर रजी अल्लाह तआला नु जो इन्नी गल सुनी फरमाया अब्दुल्ला वाकई हजरत हुसैन ने आख्या है फरमाया जी अब्बू जी वाकई यह आख्या है फरमाया जल्दी कर मैनू हजरत हुसैन को लै चल हजरत अब्दुल्ला ने समझिया शायद हुसैन नु डांटणगे शायद हुसैन नु पुछणगे क्यों आख्या है हजरत उमर हजरत हुसैन को आए आ करके आंदे ने हुसैन दस ते सही अब्दुल्ला नु की आख्या है फरमाया मैं आख्या है मैं झूठ नहीं बोलांगा क्योंकि झूठ बोलना मेरे नाने दी आदत नहीं मैं सच बोलांगा मैं आख्या तेरा बाबा उमर मेरे नाने दा गुलाम है हजरत उमर फरमांदे ने ये बात लिख दे हजरत हुसैन ने लिख दित्ती हजरत उमर ने हाथ बन ले आने ने हुसैन जेड़ी गल अज जमीन ते कीती आ कल नु कयामत वाले दिन अल्लाह दे सामने भी कर दे कल नु कयामत वाले दिन अल्लाह दे सामने भी कर दवी कि मैं तेरे नाने दा गुलाम आ ओ तेरी गवाही पै जानी है मेरा काम बन जा रहा है हाय अल्लाह मैं कुर्बान जावा हजरत हसन ते हुसैन साहबा दा प्यार इन्ना दे नाल साहबा दी मुहब्बत इन्ना दे नाल साहबा दी उल्फत इन्ना दे नाल साहबा दे जनाब मुहब्बत अकीदत इन्ना दे नाल हजरत इधर ध्यान मेरे वाले हजरत हुसैन कौन हुसैन है हजरत हसन कौन हुसैन प्यार दा इजहार इन करा अली दा प्यारा ते फातिमा दा चैन अली दा प्यारा ते फातिमा दा चैन वेड़े विच नाने नाल खेडदा हुसैन वेड़े विच नाने नाल खेडदा हुसैन हजरत हजरत हुसैन रजी अल्लाह तआला नो हुसैन पाक भी है हुसैन जन्नती भी है शहजादा भी है नबी दा नवासा भी है हुण थोड़ा जिहा वाक्य करबला तेरियां मणखां दे सामने लैके आवां हजरत हजरत हुसैन नो इन्हां खूफियां ने शहीद कीता हजरत हसन नु इन्हां खूफियां ने शहीद किया हजरत अली नु इन्हां खूफियां ने शहीद किया ओ याद रखियो खूफी ला यूफी ओ खूफी बिना खूफियां तो वफा दी उम्मीद नहीं रखी जा सकती ए खूफी बेवफा ने हजरत हजरत हुसैन नु धोखे दे नाल बुलाया बार बार इसरार करके बुलाया 18,000 खत लिखे हजरत हुसैन नु के तुसी साडे कोल आओ असी तुहाडियां मेहमान नवाजियां करना चाहने तुहाडी मेजबानी करना चाहने हजरत हुसैन ने अपने खानदान नाल ले आए 72 आदमियां ते
مشتمل ایک کافر آ اے جناب پہلا مدینے تو نکلیا مکے وال مکے تو جناب کربلا وال مکے تو کوفے وال اے تو حضرت حسین دا قافلہ کربلا اندر پہنچیا ہے او مانا والے درن والے میں کیوں نہ ذکر کراں اج حسین دا میں کیوں نہ ذکر کراں اج جناب حسین دا لوکاں دے نہ اے جناب اہل حدیثاں نو حسین نال پیار نہیں اللہ دی قسم جیویں دا سانو پیار ہے کوئی کر ہی نہیں سکدا البتہ میں ماتم نہیں کرتا کیونکہ ماتم اسلام اندر جائز نہیں میں یا حسین مدد کا نعرہ نہیں لگاتا کیونکہ میرے حسین کا یہ پیغام نہیں اور میں حسین نو مشکل سجا نہیں منتا کیونکہ فلسفہ شہادت حسین دی شہادت کا یہ پیغام نہیں حضرت حسین رضی اللہ تعالیٰ انہوں نے یاروں کربو بلا اندر یہاں جناب شیمر یہاں جناب بےمانا نے اپنے سیاد کے سپاہیاں نے یہاں گھیر لیا وے یہ آدھے نے حسین اگے نہیں جا سکتا حضرت حسین رضی اللہ تعالیٰ انہوں جناب اتنے جناب بند کر دیتا گیا قافلہ روک دیتا گیا ہے چھوٹے چھوٹے بچے نے نال عورتوں نے نال وقت گزرتا گیا جنہاں نال راشن لے کے آئے سن راشن مک گیا کھان پین واسطے سامان مک گیا پانی مک گیا نال ہی نہر فرات حضرت حسین آندے نے پانی جا پین دی اجازت دے دیتی جاوے آ کے حسین سارے پانی پی سکدے نے سارے جناب غیر مسلم پانی پی سکدے نے مشرق پانی پی سکدے نے سارے پانی پی سکدے نے جن پرند انس سارے پانی پی سکدے نے نہیں پی سکدا تے حسین تو نہیں پی سکدا نہیں پی سکدا تے حسین تو نہیں پی سکدا تیرے گھر والے پانی نہیں پی سکدے حضرات حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ تے پانی بند کر دیتا گیا ہے تے پیار والے دا ترجمہ انج کر کے گل مکا دواں حضرت حسین کی فرماندے نے او مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں حضرت حسین فرماندے نے او یارو تسی تے مینوں خط لکھ لکھ کے بلایا تسی تے آکھیا سی اسی تواڈی میزبانی کران گے مہمان نوازی کران گے اون تے تسی مینوں پانی وی نہیں پین دیندے پے او مجھے کوفہ والو مسافر پھر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں خدا جانے کیسی یہ ہے میزبانی پاتر پیاسوں کا ہے بند پانی اور نہرے فراتی پہ پیرے لگے ہیں میں کوثر کا مالک بنایا گیا ہوں اور میرا نانا تے کوثر دا مالک ہے تے تسی دنیا دی رہر نہر فرات دا پانی میرے تے بند کر دیتا ہے تے نال حضرت حسین فرماندے نے شاید تسی بھول گئے ہو میں کونا اپنا تعارف کروانے نے اوہ بابا علی اور ماں میری فاطمہ ہے میں بھائی حسن کا نانا خیر الورا ہے او کوفے والے ہو کدے پلے کھاتے نیچے لگ گیا او کوفے والے ہو کدے مغالطہ تیجے نیچے لگ گیا او میں علی دا جایا میں علی دا لالا او میرا بابا علی میرے نال بڑیا محبتاں کرن والا او ماں میرے نال بڑا پیار کرن والی او نانے کول میرا ڈگنا برداشت نہیں ہوندا او نانے کول میری پیاس نہیں جے برداشت ہوندی او نانے تے کول میری پیاس نہیں سی برداشت ہوندی اج تسی کیوں مینوں پیاسا رکھ رہے ہو ہائے اللہ میں قربان جاواں میں نہ کربو بلا دا واقعہ اسمان پھٹ کیوں نہیں گیا زمین اندر دراڑا کیوں نہیں پھہ گیا حضرت حسین فرماندے نے اے باپ علی ماں میری فاطمہ ہے میں بھائی حسن کا نانا خیر الورا ہے
میرے کوفہ والو مراتب تو سمجھو، میں جنت کا مالک بنایا گیا ہوں، میں نواسہ محمد بنایا گیا ہوں، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں۔ یہ اگلی گل بڑی کمال دی گل، حضرت حسین کی فرماندے نے، اوے جھکتا تھا جو سر راہ خدا میں، جھکتا تھا جو سر راہ خدا میں، سر قلم ہو گیا وہی کربلا میں، جھکتا تھا جو سر آئے خدا میں، سر قلم ہو گیا وہی کربلا میں، بعشتوں میں میرے مقام بن رہے ہیں، میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اتنا ظالم نے ذرا بھی ترس نہ کیتا، اتنا ظالم نو ذرا رحم نہ آیا، حضرت حسین نبی پاک دے پیارے نواسے نو اتنا ظالم نے شہید کر دیتا، جن بھی خاندان دے افراد نے سارے نو شہید کر دیتا، عورتاں بچ گئیاں، ایک چھوٹا جہا بچہ ہے جدا نام امام زین العابدین، جنہاں نو دنیا کہندی ہے امام زین العابدین، چند سال نہ بچا، صرف انہاں نو جناب چھڑ دیتا گیا، اتنا ظالم ایتھے بس نہیں کیتی، اتنا ظالم نے حضرت حسین نو شہید کیتا، کربو بلا اندر دمشق ول جا رہے نے بلے زیادے کول، نعوذ باللہ استغفر اللہ معاذ اللہ، اوے کیسا منظر درد برا، کیسا المناک واقعہ، حضرت حسین دا اتنا جناب ایک نیزہ لے آئے، حضرت حسین دی گردن خالی گردن نیزے اوتے رکھ کے کابلے دے نال نال لے کے جا رہے نے، اوے جان دے ہونا بیٹیاں والے ہو، اللہ دی قسم باپ نو کوئی تکلیف ہوئے، بیٹیاں اچھی اچھی روندیاں نے، بیٹیاں کول باپ دیاں تکلیفاں برداشت نہیں ہوندیاں، عاشقینا میں تیرے صبر تو قربان جاواں، وآل حسین میں تواڈے صبر تو قربان جاواں، حسین رضی اللہ تعالیٰ عنہ دے گھر والے جا رہے نے، اللہ دی قسم میں تے آنا ہوں نواں، ایک نظر سامنے ویندے ہون گے تے ایک نظر حضرت حسین دی گردن وال ویندے ہون گے، حضرت حسین دے چہرے وال ویندے ہون گے تے نال آندے ہون گے، اللہ اے کی ہو گیا ہے، اللہ اے کی بن گیا ہے، اللہ کی معاملہ ہو گیا، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا سخت مشک اندر آیا گیا، ابن زیاد لانتی بے ایمان، حضرت حسین دا سر ایدے سامنے رکھیا گیا، دنیا دا لانتی کتا کمینہ حضرت حسین دے چہرے تے سوٹیاں مار دے، نال حضرت حسین دے چہرے دے بارے بکواس کر دے، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ پاس بیٹھے نے، آنے نے ظالمہ جیرے چہرے تے تو سوٹیاں مارنے، جیرے ہونٹاں تے سوٹیاں مارنے، اینا ہونٹاں تے میرے آقا بوسا لیا کر دے سن، اینا ہونٹاں تے میرے آقا اپنے ہونٹ رکھیا کر دے سن، اللہ اکبر، اس ظالم نو حضرت حسین نو شہید کر دیتا گیا، ان ظلم پھر بھی نہ بند کیتا گیا، حضرت حسین دی کٹی ہوئی گردن تے چھڑیاں جناب اپنی شری مار رہا ہے، اللہ دی قسم اینا ظالماں نے انشاءاللہ قیامت تک لانتا کھٹنیاں، آنکھو سارے حسین دے قاتلاں دے لانت بے شمار، اور یاد رکھو رب کعبہ دی قسم ہے، جیڑا بھی حسین دے قاتلاں وچ ملوث ہے، جویں دا بھی کردار ہے معاون ہے، او انشاءاللہ اج کل بھی لانتی سی اج بھی لانتی ہے قیامت تک رہے گا، او کل قیامت والے دے رب دی بارگاہ اندر ذلیل ہوے گا، حسین کل بھی زندہ باد، حسین آج بھی زندہ باد، حسین قیامت تک زندہ باد، حسین انشاءاللہ روزے محشر میں بھی زندہ باد،
حسین زندہ باد. اللہ کو دعائے اللہ جل جلالہ صحیح معنی اندر حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت تے عمل کرن دی توفیق عطا فرمائے. اس واقعے کربلا وچوں نصیب حاصل کرو. حضرت حسین تے اتنا ظلم ہویا لیکن حضرت حسین نے صبر دا دامن چھڑیا نہیں چھڑیا. اپنی زبان تو کوئی شکوا رب نال کیتا نہیں کیتا. تو سب نال وڈا جڑا سبق ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا کہ لوگو مشکل کشا حسین نہیں, مشکل کشا کون ہے؟ اللہ. مشکل کشا حضرت حسین نے یہ نہیں آخیا اپنے ویر حسن نو آواز ماری حسن میری مدد کرو, نہ اپنے بابا علی نو آواز ماری ہے بابا میں مشکل اندر ہاں میری مدد کرو, نہ اپنے نانے نو آواز ماری ہے آواز ماری ہے تے اپنے عرشاں والے رب نو آواز ماری ہے. اے پیغام حضرت حسین دا. اللہ کو دعائے صحیح مانے اندر کتاب و سنت عمل کرنے کی توفیق عطا فرمائے. واخر دعوانا الحمدللہ رب العالمین.